حضرت سخی سلطان باہو ستے تے کولو ہندوان دی برات گزری تے ایک ہندو اس طرح کر کے ٹھوکر مار کے کہندا بابا اٹھ سانو راہ وکھا فرمایا کتھے جانا ہے کتھے جانا ہے کہنے لگے جی اے احمد پور جانا ہے سیالاں دا احمد پور سیالاں دا جھنگ دے قریب ایک گاؤں احمد پور سیال کہنے لگے احمد پور جانا ہے پیر باہو فرما دے اکھ بند کرو انہاں آکھیا بڑا عجیب بابا اکھیاں بند کر کے راہ وکھاندا ہے انہاں اکھیاں بند کیتیاں تے بابے نے ہو دی ضرب لگائی تے فرما اکھ کھولو انہاں اکھ کھولی تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے کہن لگے اساں اس احمد پور تے نہیں سی جانا فرمایا میں اسے احمد پور نہیں جاننا ہاں ایتھے میرا احمد وسد ہے میں اسے احمد پور نو جاننا اوے اودے تے غلام توڑ چھڑ کے اوندے نے توڑ چھڑ کے اوندے نے حضرت پیر سواگ نقشبندی رحمت اللہ علیہ آپ نے کہ بندہ پوچھن لگا حضور میں راہ بکھائیو میں راہ بھول گیا آپ نے فرمایا کتھے جانا ہے انہوں نے کہا جی کروڑ جانا ہے فرمایا کروڑ جانا ہے کہ توڑ ہی چھڑ آواں انہوں نے کہا جی توڑ ہی چھڑ فرمایا اکھیاں بند کرو نے اکھ بند کی تھی بابے نے الا اللہ دی ضرب لگا کے فرمایا اکھ کھول انہیں اکھ کھولی سامنے محمد دا مدینہ پہ نظری آوے یار ہو دیتے غلام توڑ چھڑ کے ہوندے نے میرے آقا نے فرمایا اماں جی اساں کدے راج نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے ہونے آ کتھے جانا ہے مائی کہنے لگی نال ہی میرا پیکیاں دا گاؤں ہے جی مکے دے نال ہی اوتھے جانا ہے ہن میرے نبی اگے اگے تے مائی پیچھے پیچھے تے مائی نالے ٹری آوے تے نالے تیرے میرے نبی دی ٹور ویکھی جاوے تے نالے آکھے قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے سرکار اگے اگے تے مائی پیچھے پیچھے جا رہی تے راہ نا مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں نبی پاک فرماندے نے اماں جی کتھے چلے ہو کئیاں مائیاں بابیاں نوں تساں ویکھیا ہوے گا جنہاں نوں سارا دن کوئی نہیں نہ بلاندا جے کوئی بلا ہی لوے تے انہاں دا دل کردا ہن میں سارے دکھڑے نوں سنا دیواں ایک دن نبی پاک مسجد نبی چ بیٹھے تھے صحابہ کے باہر بیٹھے بڑے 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 ملکاں دے سفیر آ کے بیٹھے بڑی اہم میٹنگ ہو رہی مسجد نبی دے اندر نبی پاک بیٹھے صحابہ بیٹھے کسی ملکاں دے فیصلے ہو رہے مدینے دے پاگل جی مائی جدہ دماغی توازن بگڑ گیا مسجد نبی دے دروازے چ کھلو کے نا تو میرے نبی نو اشارے پہ کرے تے کرے بابا جی نبی پاک اٹھ کے نا تے مائی دے کول ٹر گئے مائی نے نبی پاک دا ہاتھ پکڑیا تے کہندی میری گل سنیا جے مائی لے کے ٹر پئی سارے نبی پاک دے پیچھے پیچھے پورے مدینے والے ٹری جا رہے تے مائی ٹری جا رہی نبی پاک مائی دے نال ٹری جا رہے مائی گلاں سنائی جاوے سنائی جاوے سنائی جاوے نہ مائی ہاتھ چھڈے نہ حضور چھڑاندے سارا دن نبی پاک نو مائی لا کے پھردے رہی حضور نال نہ ٹردے رہے ہاتھ چھڑائے نہیں میرے نبی نے جدوں شام ہوئی مائی تھک گئی تے مدینے دے چوک چا کے نبی پاک دا دامن چھڑ کے تے ٹر پئی نبی پاک پراکار کے فرمان لگے اماں جی کل بھی گل سنانی ہوئے نا تے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا او جدیاں کوئی نہ سنے او دیا میرا ہی نبی سندا ہے انہاں دیا میرا ہی نبی سندا ہے کون ہے دیواری نے فرمایا مائی جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع جی میں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں کالا دیواری نے فرمایا ماں جی کتھے چلے ہو مائی شروع ہو گئی کہن لگی میں سنیا کی دساں جدو زبان ہوئی میری شادی ہوگی مکے آ گئی ساری زندگی مکے انہوں سنیا مجھے کہ جادوگر آ گیا ہے کہنے لگی سنیا جا میٹھا بول جائے گلاں گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا ہے کہنے لگی سنیا لوگاں نے اپنے باپ دادے دا دین چھڑ دیتا ہے کہنے لگی میں سنیا انہوں ویکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے نوجوان مائی کہنے لگی میں ڈردیاں مکہ چھڑ کے ٹر چلی ان بڈھے والے باپ دادے دا دین کیویں چھڑ دیواں میں تے مکہ ہی چھڑ کے ٹر چلی ادھر مائی دا پنڈ آ گیا نبی کریم مائی دی گٹھڑی رکھ کے ٹر پئے مائی پکار کے کہنے لگی وے سونیا تے جاندی وار ماں دی نصیحت سنی جاؤ مائی کہنے لگی وے سونیا کسے چنگی ماں دا پتر لگنا ہے تے کسے چنگے باپ دی اولاد لگنا ہے تے ماں دی نصیحت سنی جاؤ میرے آقا نے فرمایا جی اماں جی کہنے لگی وے سونیا
اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگے اپنے باپ دادے دادی دا چھڑ دے ہوئی میرے آقا مسکرا دے لگے جا رہے مائی کہن لگی وے سونیا بڑا ہی سونا ہے وے جاندی واری دس جاؤ کتے ملن جی کرے کتھے آواؤ مڑ کے فرمایا ماں جی مکئی آ جایا آجے مائی کہن لگی وے ہندے کون مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا مکہ چھڑ آئی اسی ہوئی محمد ہونے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ رسالت مائی کہن لگی بے سونے ہو تو ہے فرمایا مجیوں میں آئی ہاں تے مائی کہن لگی کچھ نہ ربے پھر ابو جہل دا جڑا تیرے خلاف گلاں کر دے وے تیرے جیا تے کسے ماں نے جنے نہیں مائی کہن لگی سونے ذرا واپس آویں نا میرے نبی آئے تے مائی کہن لگی گٹھڑی چک تے جتھے چلے منو نال ہی لئی جا ہن سرکار گٹھڑی چک کے اگے اگے تے مائی کلمہ پڑھ دی پیچھے پیچھے آ گئی تے نالے کہندی ہے وے سونیا تیری تسی بول گئے ہو سونیا تیری پھر بولے ہو سونیا تیری کیا بات ہے سونیا تیری کیا بات ہے میرے امائی